اوہناں کول ملدا اے پورا۔ تھوڑا لیاندا سی، میں کہیا ایہہ آ کہ ایہدے نال شوز وغیرہ لاہ کے آرام نال پورے ماشاءاللہ۔ تو ماشاءاللہ جی۔ ایہدے بغیر میں جی سکدا واں؟ جتھے 7 دن آ، 7 دن۔ نہیں ہوندی آ۔ اج ماشاءاللہ جا رہے نیں، آ گئے سی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ جو بھی بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے۔ جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ تو اللہ تعالیٰ ساڈی پریشانی دور کرے، آمین۔ ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں۔ تو ماشاءاللہ جی، میں بنا رہی سی ناشتہ، بچے ناشتہ کردے پئے نیں کیونکہ سکول the time ہو گیا ہے۔ اور چائے ایہہ دیکھیں، پیالی چ پائی ہوئی میں۔ اوہ ہے جی باقر کھانی، منیب کہہ رہیا جی میں کھانا جی چائے نال کیک، اور منیب لے آیا جی کیک۔ رات بنائے سی چاول، تھوڑے جیہے چاول پئے ہوئے نیں، کچھ میں اوہ گرم کر لئے سی، کیونکہ بچیاں دے سکول دا ہو گیا جی ٹائم تھوڑا چینج۔ ہن 8:30 وجے سکول ہو گیا ہے اور 2 وجے چھٹی ہوندی، بچیاں نوں بھکھ لگ جاندی ہے۔ اور میں کہیا چاول پئے آ، تہانوں نا چاول گرم کر دیندی آں، تسی نا سکولے لے جاؤ اور چھٹی ٹائم کھا لیو۔ لے کے جانا اقرا چاول؟ ہاں جی۔ چلو جی ٹھیک ہے، اور چائے بھی گرم ہو گئی ہے۔ آ جائے جس بہن بھائی نے ناشتہ کرنا ہے، چاول بھی گرم ہو گئے نیں، اور تسی اپنا جراباں بوٹ پاؤ، تیاری کرو تے تہانوں چھوڑ کے میں سکول۔ چائے میں پا تی ہے باقر خانے دے وچ۔ دیکھیے ہن باقر خان نہیں کھانی، منیب نے کھا لوے، نہیں کھانی، جو دل کردا کھا لے۔ اور بیٹھا جی منیب، یہ دیکھیں، سلام کرو۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ اور جی اوہ میرا کھڑا ہے جی اڈا، کم لگایا ہویا ہے شرارہ، اور ایہنوں 2 دن ہو گئے اج لگے نوں، اور اک پونچا بن گیا سمجھو۔ ہن ایہنوں پلٹا دینا گے، فیر دوسرا پلٹا لا کے، اوہ چھپائی کر کے فیر اوہ کم شروع کراں گی۔ پہلے گھر دا کم نبیڑ لئیے، فیر جی بہنے آں جی کم تے۔ اور آؤ جی ناشتہ کرو نواب صاحب، آ جاؤ۔ ماشاءاللہ جی ہو چکی تیاری منیب دی، اقرا دی، اور بچے وی آئے نیں لین واسطے۔ چلو بچیاں دے نال چل جان گے۔ چلو برو اقرا۔ ہاں جی۔ چلو، چلو، چلو۔ کیونکہ ماشاءاللہ ایتھے محلے دے بچے وی جاندے آ، باجی دے بچے وی جاندے آ۔ ایتھوں آسانی ہو گئی، کسے ٹائم ایہہ کہ بچے چل جاندے بچیاں دے نال، تے کسے ٹائم ایہہ کہ میں خود چھڈ آندی ہوندی آں۔ اج ماشاءاللہ جا رہے نیں، آ گئے سی بچے لین واسطے۔ چلو، چلو، اللہ خیر کرے۔ یہ دیکھیں۔ چپ کیوں رہنا؟ اور جی میں دھون لگی برتن، کیونکہ جھاڑو وغیرہ میں لا تی سی کمرے دی اور صحن دی، بس رہ گئے سی میرے برتن دھون والے۔ میں کہیا بھئی دھو کے اس توں بعد کردے جی اپنا کم، اڈا رکھ کے بیٹھدے آں جی۔ اور تسی وی جا کے نا جناب اپنی دوائی لے آؤ، تہاڈی بڑی مہربانی۔ ہتھ جڑا لو، ہتھ جوڑ دئیے تہاڈے اگے۔ دوائی مکی تے مکی رہن دو۔ اج 4 توں 5 دن ہو گئے کہ زیادہ ہو گئے؟ 7 دن ہو گئے اج۔ 7 دن ہو گیا جی، ندیم دی دوائی ختم ہوئی ہے بلڈ پریشر دی، کیونکہ جیہڑی کھاندے نیں، اوہ نہ کھان تے طبیعت اوازار، تے رات نوں سوندے نہیں ہے۔ میں کہہ رہی دوائی لے آؤ، کہندے نہیں لینی۔ لیانی نہیں، وی کہندے کسے ٹائم نہیں پیسے ہوندے نا تے بڑی پریشانی ہوندی۔ کہندا میں چھڈ کے دیکھدا کی ہوئے گا جی۔ ہن اوازار نیں۔ تے کوئی مشکل نہیں ہے۔ رات نوں نیند نہیں آندی، ہائے ہائے دی آواز آ۔ انسان اوہی ہے جیہڑا اپنے آپ نوں مضبوط کرے، دکھ سکھ دے نال لڑے۔ میں اپنے آپ نوں ویکھنا وا، دوائی دے بغیر میں جی سکدا واں؟ جتھے 7 دن آ، 7 دن ہور دیکھدے آں۔ لیکن مینوں پتا نا اوازار۔ اپنی جاندے آں نا، اللہ پاک دی دین ہے، شکر ہے مالک دا۔ زیادہ طبیعت خراب ہو گئی تے فیر کون وارث ہے جی؟ کون ذمہ وار؟ اللہ وارث ہے۔ اللہ نے دکھ دینا، اللہ نے صحیح کرنا۔ ایہہ ٹینشن نہیں لئی دیاں، دوائی مکی، یہ ہو گیا، وہ ہو گیا۔ ایہہ زندگی دا حصہ ہے، انسان نال ہوندے رہندے آ، ڈھلدے پرچھاویں نیں۔ تے تینوں ٹھنڈ لگدی ہے برتن دھون لگے؟ ہاں، میں جرسی پا کے بیٹھی ہاں، تہانوں پتا لگدا۔ تے ساری سردی تیرے تے آ گئی۔ ہور، اوہ مکان لے لیا جی آ کے گاؤں دے وچ۔ کنی واری دسنا گاؤں چ مکان لیا؟ میں ایہہ دسنا چاہندی ہاں کہ ویکھو بھانڈے کڈے کالے جی، کتے دھو دھو کے باہر آئی۔ تے کی کریے ہن فیر؟ تے جس وقت گیس نہیں سی، ایہدی سہولتاں نہیں سی ہے، تے اودوں وی تے آ بیبیاں بھیناں ایہہ پاتھیاں پوتھیاں لکڑاں ہی بالدیاں سی۔ پتا کی، اودوں نا بندہ شروع توں عادی ہویا ہوندا، پتا وی لکڑیاں جلانیاں اک چیز ہے ہی نہیں ہے۔ ہن ساڈے ورگیاں بالدیاں جی گیس، تے ہن تھوڑی جیہی مشکل تے ہے۔ اگ بالن دی نہیں ہے ٹینشن، صرف بھانڈے مانجن the tension ہے جی۔ بھانڈے مانج مانج کے باہواں رہ جاندیاں، کی کریے ہن؟ شکر اللہ دا جی۔ شکر اے مالک دا، سوہنا گزارا ہون ڈیا۔ اللہ پاک نے صحت وی دے دتی اے، ماڑا چنگا روزگار وی لایا، بچے وی خوش، اسی وی خوش۔ ہاں جی، اللہ تعالیٰ دا بہت کرم آ جی، اللہ تعالیٰ سب تے اپنا کرم رکھے۔ تھوڑی جیہی پریشانی اے، اوہ انشاءاللہ اللہ تعالیٰ ساڈی دور کر دے گا جی۔ دسن نال کی ہوندا جی، دسو؟ دسن نال پتہ کی ہوندا اے؟ کہندے کہ اگر دکھ سکھ ونڈیے نا تے من ہلکا ہو جاندا سوہنیا۔ اوہ جیہڑے کہندے نا سنگی بیلی جیہڑے ہوندے نا اپنے، جیہڑے رل کے جمے ہوندے، اوہ نئیں دکھ سکھ ونڈاندے، توں دکھ سکھ دی گل کر رہیا۔ باقی اللہ دا شکر اے، ساڈے جیہڑے بھین بھرا نیں، بہت اچھے نیں۔ جیہڑے دکھ سکھ سمجھدے نیں نا، سمجھدے نیں۔ تے جیہڑے نئیں سمجھدے، اوہناں نوں تے فیر تے باقی میں ایہی کہواں گا کہ نئیں کسے نوں دسنا چاہیدا بئی میرے نال کی اے، اگلے مذاق بنا لیندے نیں۔ پیش کردے اک دیاں 10 بنا کے اوہدی عزت دا سمجھ لو کہ حلوہ ای بنا دیندے، لے بئی۔ اگلا بندہ اپنا گل بات شیئر کر رہیا وا، دکھ سکھ، تے اوہ کہندے نیں کہ پتہ نئیں ایہہ مذاق کردا پیا وا۔ اوہ فیر اپنی اپنی سوچ ہوندی اے نا۔ باقی جتھے تک میرا ذہن کم کردا اے کہ نئیں کسے نوں جنا دکھ سناؤ گے نا، تہانوں ہور یعنی کہ ڈگیا ای سمجھن گے، ایہدی عادت اے، ایہہ روندا ای رہندا۔ نئیں، دکھ سکھانا، سنانا، سوہنے رب نوں سناؤ، جیہڑا مددگار اے۔ بس میں ایہی کہواں گا۔ اور السلام علیکم ویور، پیارے بھین بھراؤ، اللہ تعالیٰ خوش رکھے ساریاں نوں۔ سب بھین بھراواں نے میرے حق چ بڑی خصوصی دعا کیتی اے، اللہ پاک نے مینوں اپنے پیراں تے کھلار دتا۔ اور جی برتن دھو لئے نیں اور میں لے آئی جی اپنا کم باہر۔ میں کہیا ہن دھپے رکھ کے نا بیٹھدے آں۔ اللہ دا شکر اے جی، ایہہ پٹی کمپلیٹ ہو گئی، بس تھوڑا کم رہ گیا، فیر اس توں بعد پلٹا دیواں گے ایہنوں، فیر دوسری پٹی دی چھپائی کراں گی۔ اور اللہ دا شکر اے، دھپ آندی صحن چ، بندہ نا آرام نال دھپے ایداں رکھ کے نا کم تے بہہ جاندا اے اور کم وی صحیح ہو جاندا۔ کل میں دھوتے سی کپڑے، اور پوری دیوار تے موٹے موٹے کپڑے جرسیاں، چلو ایہہ وی سک جان گے۔ رکھ دیو۔ لو جی، ماشاءاللہ جی، اک سائیڈ بن گئی سی جی، میں دسیا شرارے دی، ہن میں لائی دوسری سائیڈ۔ ایہہ دیکھیے، ایہہ کونا تیار ہو چکیا اے، کونا بن گیا اے۔ اوہ نیچے والی لیس وی لگ گئی اے۔ ایدھر پھل وغیرہ جیہڑے رہندے، اوہ بعد چ بناواں گی، ایدھر وی اے۔ ہن میں بنا رہی آں جی ایہہ کونا، میں کہیا کونا بنا کے نا فیر باقی دوسرا کم کراں گی۔ اور ماشاءاللہ جی مہمان وی آئے نیں، اقرا منیب دی پھپھو آئی اے اور میں ہن گن کے ہٹی سی آٹا، تے میں کہیا کھانا بنانے آں، سالن پیا ہویا جی۔ اور مہماناں نوں وی دینے آں، خود وی کھانے آں۔ چاہ بنا کے میں پلا دتی سی، بس اوہدی میں ویڈیو نئیں بنائی۔ اور میں کہیا ہن میں اٹھدی آں، بچے وی ماشاءاللہ آن والے ای نیں۔ اور اگ جلانے آں جی، کردے آں جی کھانے دی تیاری، روٹی بنانے آں۔ اور جی میں ہن جلان لگی سی اگ، میں کہیا روٹی بنائیے۔ اور نا بورے دا لیاندا سی جی بورا، آہ جیہڑے ہوندے نیں، اوہ کی کہندے، فرنیچر والے، تے اوہناں کول ملدا اے بورا۔ تھوڑا لیاندا سی، میں کہیا ایہہ اے کہ ایہدے نال کہندے اگ صحیح بلدی اے۔ چلو بال کے دیکھدے آں، اگر بلیا کرے گا نا تے اک لے آیا کراں گے۔ تے اوہ کئیاں تے دیکھیا نا انگیٹھیاں بھر لیندے بورے دیاں، اوہ بالدے نیں، ساڈے انگیٹھی کوئی نئیں ہیگی۔ اسیں چلھے وچ بالاں گے جی۔ اور پاتھیاں لانے آں، تھوڑا بورا پا لیا میں تھلے۔ اور جی پاتھیاں وی گلیاں وچ وچ۔ ایہو ای ٹینشن سردیاں نوں نا بالن دی نا۔ اور جی ہن بال کے دیکھدے آں، اللہ کرے بل جاوے۔ ہے تے سکا ای اے، ایہہ اے بئی نال ہلکا ہلکا بلدا رہے گا، نال پاتھیاں وی بلدیاں رہن گیاں۔ ہاں، فائنلی ادھر آؤ میرے پاس، ادھر آؤ۔ ماشاءاللہ جی مہمان اے، تہانوں ملانے آں۔ آپ کے شوز کہاں ہیں؟ اچھا، ادھر اتار کے آئے ہیں۔ دھپ لگی اے نا ماشاءاللہ کافی، اور بچہ وی شوز وغیرہ لاہ کے آرام نال پورے ماشاءاللہ صحن چ پھرن ڈیا اے۔ اور منیب اقرا وی آن والے نیں، فیر تے موجاں لگن گیاں نا۔ ہاں، کھیلنا منیب اقرا نال، بھیا نے کھیلنا اے؟ ہاں جی، کھیلنا اے۔ چلو کھیلو فیر، اللہ خیر کرے۔ اور جی روٹی بنانے آں، مہماناں نوں دینے، فیر تہانوں مہماناں نال ملانے آں جی۔ اور جی سلابیاں وا، ہر چیز سلابی ہوندی سردیاں نوں بس جی۔ اگ جلانی تھوڑی مشکل اے، اک واری بل گئی نا فیر اک بجھدی نئیں۔ امید تے بڑی اے، اگے پتہ وی کوئی نئیں۔ میں کہیا تندور توں لوا لاں گے روٹیاں، لیکن تندور تے اج کہندے اوہناں نے بالیا ای نئیں اے، پتہ نئیں اوہ کتے شادی تے گئے ہوئے نیں۔ نئیں تے ایہہ بئی چلو کسے ٹائم لوا لئی دی نا، آسانی ہو جاندی اے۔ چلو جی، میں کہیا فیر گھر ای پکا لینے آں، کیونکہ ہور کوئی لاگے تندور ہے نئیں، اکو ای اے ایتھے۔ چلو جی، آہستہ آہستہ پکانے، پک ای جان گیاں۔ لے لو مما۔ پہلے میں کہیا سالن گرم کر لاں گے، اس توں بعد نال روٹی بنا لاں گے۔ بل گئی جی، بل گئی، بل گئی۔ بجھی نہ، بلدی رہی۔ نہیں بیٹا، پاؤں پہ لگ جائے گی، چھوڑ دو۔ تو ماشاءاللہ جی، سالن گرم ہو گیا سی، ہن میں بنان لگی جی روٹی۔ اگ ذرا بلدی پئی اے، میں کہیا جلدی جلدی روٹیاں لاہ لواں، کیونکہ اوہی ہوندا وی جلدی اگ بلدی روٹی بناؤن والا، جے اگ بجھ گئی فیر سمجھو کہ روٹیاں رہ گئیاں جی۔ میں نا ایہہ پہلے ایہہ توا رکھیا سی، ایہہ تھوڑا جیہا پتلا وا، ایہہ توا ذرا بھارا۔ میں کہیا اگ ہلکی اے، چل اوتے بنا لینی آں۔ اوہ زیادہ ہی پتلا سی، بسم اللہ الرحمن، اوہ زیادہ ہی پتلا سی، روٹی سڑ گئی۔ فیر فٹافٹ چک کے ہن میں ایہہ توا رکھیا۔ میں کہیا اوہ نا بالکل روٹی بنان والا قابل نہیں ہے ہن، روٹی بہت سڑدی اے، بہت وچارا نا گھس ہی گیا اے۔ چلو جی، ایہہ ہن ختم اے، ایتھے بناؤنے آں۔ چیک کر، روٹی گرم سی، اوہ ٹوٹے کر دتے، کہندا ٹھنڈی ہو جائے گی۔ ماشاءاللہ جی، مہماناں نے کھانا کھا لیا، ہن رہ گئی سی میں کھان والی، میری واری آ گئی تے میں دیکھو جی چلھے دے اگے بیٹھی آں۔ میں کہیا میں ہن ایتھوں کھا کے نا فیر ہی اٹھاں گی۔ تے ایہہ دیکھیے جی، مہمان آئے نیں، باجی آئے نیں، سلام ادا کر لو۔ اور جی کھانا شانا کھا لیا، ہن چاہ بنانے۔ میں کہیا ذرا میں وی روٹی کھا لواں، فیر چاہ بنانے سب واسطے۔ ماشاءاللہ جی، کھانا کھا لیا سی اور میں کہیا ہن چاہ بنانے مہماناں واسطے۔ اج جس بھین بھائی نے کھانا کھانا اے، اوہ چاہ پینی اے۔ دوپہر the time اے جی ماشاءاللہ۔ تو اسیں ایتھے ویڈیو کردے اینڈ، بھین بھائی فیر ملاں گے اچھے ولاگ لے کے، کیونکہ تھوڑا جیہا میرا کم آ ضروری، لازمی کرنا، کہندے کہ شام نوں پورا کر کے دو، اسیں مال لے کے جانا۔ اور مہمان آئے، فیر دسو ہن مہمان آئے، تہانوں کم کر دئیے؟ میں کہیا کر داں گے بھائی، کل نوں بنا کے دواں گے، ساڈے مہمان آئے، مہماناں نوں ٹائم دینا اسیں، تہانوں اپنے کم دی پئی اے جی۔ ایتھے ویڈیو the and کردے، فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ممالک توں دیکھدے پئے نیں، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اور جی بچے بہت شور کرن ڈئے۔ اللہ حافظ۔